بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیل و عینن حتی تسکنہ ارزقہ طوعن و تمتعہ فیہا طویلا. یا رب محمد والے محمد، حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے درجات بلند فرما، حاضرین جو حاجات ذمہ لائیں مالک مستجاب فرما، مریضن شفا عطا فرما، خصوصی دعا بے اولادن ماتمی بیٹے جنہوں اولاد دیتی گئی نیک سالے بڑا، والدین دے نصیب فرما، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر ادادار دی بیٹی دے نیک نصیب، بھائی مدر بھائی ازر دی والدہ دے درجات، بھائی موسن دی والدہ نو کلی صحت عطا، میرے بھائی عقیل نو شفا عطا، اور جتنے ملت دے اسیر ان مالک جو پریشان ان باب الہوائی دے صدقہ رہائی عطا فرما، مسافران دے سفر آسان فرما، پردے علی وارث قائم دے جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. انشاءاللہ 15 مارچ کو گھالی ملک دے ذاکر روشن 11 تو 12 انشاءاللہ زندگی وفا کی تھی میں ضرور حاضری دے سا. 14 شوال تو اسے دی بہت بڑی مجلس امام حسین دیئے تاریخی اسے عزا خانے ملک دے ذاکر پڑسن باحیثیت پانی انشاءاللہ میں بھی نوکری دیسا. ایک سلوات پڑھو میں مجلس پہنچا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت علی، نعرہ حیدری، ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ الذی نورا قلوبنا بمصائب الحسین صلوات والصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء والتین صلوات. صاحب داج والمیرا والبرا کے والعلم اسمہ منور مقدس مرفوع منقوش فی اللوح والقلم احمد المصطفی صلوات. رسول خدا دی ذات اچھی صلوات، وعلی وزیرہی و خلیفتہی و ابن امہی علی ابن ابی طالب امیر المومنین صلوات.
تل مسجد ول ممبر فاؤ تل حد ول بدر ول ہن کبیر العلم اب الحسن والحسائل سید الاولیاء امام الخدا امیر المومنین صلوات وعلی سیدت الجلیلت المخدومت سادات تو معافی مانگ کے جدا محمد دی دھی یتیم ہوئی ہے مظلومت اجنا ہل ہتیاں کل فوجا تے کربل دی دھوڑ اڑا کے اساں رل مل فوجیاں جشن ملائے اکبر دی لاش تے میرے بھائیاں دا حکم بانیاں دا حکم پورا کریں دے بارہ محرم کوفے دا دربار عالیہ دی پہلی پیشی ابن زیاد حرم تخت بائے غلام پہ دین دے قاتل رسد پین سہڑی چپ کر کے دہ دیاں کھڑی مگر سب تو پہلے مولا علی اکبر دا قاتل آئے مرضی دا انعام لے آئے پالن علی ماں چپ کر کے دیتھا وہ تو حسین مولا دا قاتل آئے مرضی دا انعام لے آئے دھی چپ کر کے دیتھا 72 شہداد قاتل رستے رہے سینڑی ویدیاں رہی ہیں موزل قاتل مکل کرسی تے بان لے بغیر دتا ہے ایک ضعیف ہے جڑا رات کھڑا رہوں عمر ابن سعد ایک کون ضعیف ہے جڑا پردے دار خون کھڑا رہوں دے دے بٹھڑا لشاد حسین دا 22 سال دا جوان زیل اللہ بدیلے آدھے لکھاں جو مارن والے سجاد بچ کیویں گیا سید والے پاس میں کیا دے اجلا ہل ہتیاں کول فوج تے کربل دی دھوڑ اڑا کے اساں رل مل فوجیاں جشن ملائے اکبر دی لاش تے آ کے ملو کرم یہ ذرا سج کے کھڑا دے حسین دی نسال مکاوڑ کیتے او میں گیا ہم فوج رلا کے میں تھو کھا سکے آلیاں گیل گئی آئی تے بیمار ککنڈ تے میں نو کر شام ہو گئی ہے انتظار اذان دا ہی تیری اکھاں دے آنسو ویکھ ایک وین خدا درجات بلند کرے میرا بابا مرحوم کریندا ہے شام غریباں خیمہ نو با لگی حمید راوی آدے میں دے دا کھڑا ہے مگ ایک پاسو نہیں چواں پاسو لگی
میری ماوا بہن سیدادیاں دے وین سنی جن میں وین انہاں دے حصے دا پڑھنا چاہ آد ایک بی بی اے جڑی بلدے ہو یا خیمہ تو باہر آؤ گے آدھے میں ڈٹھا ہے پہلے تا باہر آئیے وسندلہ موت دا بدہ ہے بلدے ہو یا خیمہ چھ پردہ دار داخل ون دی کوشش کھڑی کر شیعہ سنیاں آدھے میں دور روکیا کہ پردہ دار کوئی مال ہی ترہن دے جان قیمتی ہے ایو زبرلی میری سین آدھی پر ہاتھ جا دنیا دا مال نہیں میرے بھرا دی نسل دی بکائے میں نو کرم میرا ذیل و لاب دیل سجا دے آدھے میں حیران لویا اس بی بی تکبیر بلند کی تھی بلدے ہویا خیمے چ داخل ہوئی اکبر چایا چایا مشکل میں سجا دے تو سائیاں کدیاں جا جاتے کل خیمے آل عباد بی بی آدھی ہے میری ہے مجبوری نمو بہے سکدی تے چوگردوں شولے باد تو سم گیا ہے تیری نیب گئی ہے پاندھا اوکھل شام مجلس بڑی قبول ہے روحانیت والی ہے پڑھنا نہ لے روے نہ میں تو پڑھ نہیں سکتا میں مشکل آنسو روکے شام و مصائب غیرت مند بندہ تنہائی چی رونا چاہے وہ لفظ شام دہراوے وہی اکھ وس پی تے ڈھیر انتظار کیتے میں بھی کافی دیر میں کو حکم دیتا نے بازار شام دا پترا نال دھیاں ڈھیر پیاری ہوندی ہے او دھی ڈھیر پیاری ہوندی ہے جڑی دکھی ہوئے اللہ ہر بیٹی دے نیک نصیب بنا اللہ ہر شریف دی عزت محفوظ کر اللہ کسے عزادار نو ناموس دا دکھ نہ دے شریفاں کو خاص کر پتر دی نسبت دھیاں ڈھیر پیاری ہوندیاں فقط انہاں دے دکھ رہن ہر مومن عزادار دی بیٹی دے نصیب دی دعا عادتن منگ لئی کر کسی دی بیٹی دے نصیب دی دعا منگ سے خدا تیری میری بیٹی دے نصیب اچھے کر سکے شریفاں کو پتراں دی نسبت بیٹیاں ڈھیر پیاری ہیں اور تونسے والے او بیٹی ڈھیر پیاری ہوندی جڑی دکھی ہو دھیاں دے دکھ دو قسم دے چھوٹا دکھ ہے دھی بیمار ہوئے وڈا دکھ ہے جو کہیں مومن دی دھی بے اولاد ہو اس ہائے دا صدقہ اس آنسو دا صدقہ جتنیاں میڈیاں بھیڑی اولاد واسطے سکھ دیاں خدا انہاں نوں ماتمی بیٹے عطا اور منگیا کر امید نال منگیا کر عرفان نال منگیا کر شبیر دے ذکر وچ منگی ہوئی دعا اللہ فوراً قبول کر لے اے مومن روندے بیٹھے ہوئے میں کثرت نال دعا منگدا اودے وچ متا کو ہائے کرے وہ ہائے آمین اچ بدلے تو کسے دی قبول ہو جاوے ایران دا بہت وڈا ذاکرے شیخ احمد کافی امام رضا دے حرم اچ قبر ملش ایک کافی دی مجلس ہے پاکستانی ذاکرہ اچ میں ایک کافی دی مجلس اس فارسی اچ پڑھی ہے میں ترجمہ پڑھے اور ڈھیر ہزاراں دفعہ دی میری پڑھی ہے شطر ہے
میں ایک عزیز ہاشمی صاحب دے اسلام آباد میں 70 پڑھی گئی، انہیں حکم دیتا سب کو سنا، میں پھر دہرا دینا، کافی زیادہ شام دا وسط یہودی ساڑھے 3 سالاں دی دھی اکھاں تو لوینا پیو صاحب حیثیت آئی جتھے 10 فیصد حکیم چنگے بیٹی دے علاج واسطے گئے، بڑے بڑے حکیمہ تو علاج کرائے، آخری حکیم مشورہ دیتا بھائی بیٹی ہے انہوں دھکے نہ دے، تے بچ تیری بیٹی دیا اکھاں دا علاج ناممکن ہے، جڑا ناممکن کو ممکن چ بناوے کو حسین نہ دے، باپ آئی اداس پریشان ہویا بیٹی نو لے کے بھائی صاحب واپس ٹرا، تقدیر مدینے دی گلی چ گزارا، اے دی ملاقات ہو گئی سلیمان محمدی نال، بھائی اگر مومن ہر کوئی سدوند ہے، جتنے بھی ادا خانے دعوی میں سمیت سارے مومن اومن دا کر دیں، وزن بھائی سدواون نال بندہ مومن نہیں، مومن صفات اچ مومن ہوئے، کردار اچ مومن ہوئے، سلیمان او مومن ہے، ایمان دے اللہ درجے بنن ڈاہ، اے ڈاہ تے فیض ہے، اے دے ایمان دی ایک میں معرفت دی مثال دین درانا، اتنا ایک عرفان بلند در سیدات داڑی نل جھاڑو دین دائی، عرفان اتنا بلند ہے، عقیدہ تو احترام اتنی ہے دردی، کہیں پوچھیا سلیمان تو جو بطول دے دروازے تے جھاڑو دینا، دس سکدے بطول دے دروازے دے رنگ، اتنا رنے دہڑی پس گئی سادے، میں نے نوکری نل غرضے میں کدی اکھ چا کے دروازہ دٹھا نہیں، بھلو اے دی ملاقات سلیمان نال ہوئی، سلام کیتا بعد سلام دے ہائی جو پردیس ہے پہلے تعارف کرائے، آدھے میں سلام کیتا ہے حالانکہ میں یہودی ہوں، میں موسیٰ دا امتی ہوں، میں رہنا لئی شام دا، میں نال جڑی بیٹی لئی ودا ہے نابین ہے، علاج دی غرض تے آیا ہم حکیم لا علاج کیتا ہے، مایوس ہو کے ولدہ پہ ہم، میں تیرے چہرے تے چٹی ڈاڑی چٹا سر ویکھ کے کوئی ایسی نورانیت ڈٹھی ہے جو میں مانوس ہو گیا، اور میں کو اپنے نبی موسیٰ دا فرمان یاد آئے بے کو چٹی ڈاڑی اللہ مومن اللہ دے دربار چھچا کے منگے تو میں اللہ نو خالی ولین دے حیاء آندے، میں کو چٹے والان دا حیاء آندے، تو دعا منگ اللہ میری دھی کو بنائی دے وے، میں کہ سدوین دا ہر کوئی مومن صفتاں تو ظاہر ہوندے، آج کوئی بندہ کہیں کو اپنا دکھ چا سناوے پریشانی چا سناوے، بندے ہو دے چو اپنی قیمت وصول کر، بھائی اندے ان دکھے چھ میں کے وصول کرنا، بھائیو مومن نہیں جڑا کہیں دے دکھاں تے تجارت کرے، معرفت منگ سلیمان اور ابو ذر جیسی منگ، مقداد و کمبر میسم تیمار جیسا عرفان منگ، ایسے کردار والا چاہیے آل محمد نو، سلیمان لا دے تے فرمان تے ٹھیک سنائے پر انسان خطا کارے گناہگارے، گناہ دعا دی رکاوٹ پیدا کر، ہو سکتا ہے میرے کسے گناہ دی وجہ نال تیری دعا نو دیر ہوئے تے تیرا اپنے نبی دے فرمان تو یقین ہٹ جاوے، تایا کہ دعا منگ میں نہ سودا کریے تجارت کریے، جی تک کھڑے اس گلی اچ دربار ہے اتے ایک سخی بند ہے جڑا دو جہانا واسطے رحمت بن کے آئے، اگر میں تیرا وکیل بن کے دے دربار چ لگا ونجا میں بنائی تے لے کے دے سکنا، لیکن سودا کر من کے دے سے، بزرگ جا نارو امام حسین دے بندہ تجارت چ بھائی کلدا واس چیز دا کردا جڑی اپنے کول ڈھیر ہوے، کو میں نے چبا دا جتنے لکھاں دینار رکھے میں جھولی بھرا، سلیمان دے خبردار جنہ کو میں من نہ دنیا نے کنڈ کیتی ہے، تجارت میری مرضی دی، بنائی لائے دے میرے نبی دا کلمہ پڑھ سے، تو جو یہودی ہے آدھے تو میں کلے کو آدھے میرا قبیلہ پڑسی، لیکن شرط بنائی آج لائے دے، ایڈا وڈا دعویٰ کر کے کافی آدھے سلیمان اوبالا ٹورے رسول ممبر تین تکے تکے، جڑے بندے پنچیتن دے رہے ہیں بائے کے فیصلے کر دے سن دے ہو، بزرگ گئی آ کے پہلے مقدمہ سنائے ادو یہودی دھی کو لے کے ٹورے چار لینا سخی ایک سودا کیتم جنہاں نال کیتم یہودین رہن والے شام دن پیو دھی نبی نے تے بنائی منگ دے،
جیڑا بندہ زندگی چ نہیں رننا معرفت دی اک ضرور وضو کر سی. پتھر جھل کے دعا کرن والا ایمان دے داہ درجے تے فیض. پیارے صحابی سلیمان نو پیا دین سلیمانو کہ میری رحمت ازماون آیا کھڑے تے کو یہودی تے دی دھی اج ملن. میں محمد نو گھڑی تو انتظار ہے جنہ دھی کو رلا کے شام چکا تینو کیڑا پتا جو شام نال ساڈا رشتہ کیسا. تیری ہائے نکلی ہے وجود کمبے. سخی حکم فرمایا کہ برتن وچ پانی بھر میرے حسین نو سڈ تو سے لے آؤ. سلیمان دا میں پانی بھریا حسین نو لے آئے. بچپن پانچ ساڑھے پانچ سال دا حسین دربار چ آدھے میں حیران ہویا میں سفید ریشم میں بزرگم میں مقدمہ سنائے لیکن نالے نواسے نو مقدمہ نہیں سنایا. اشارہ کر کے آخیا بچی ویکدا پے ہاں نہ مدینے دی نہیں شام دے رہن والی تو جاننا جو شام نال تیری بھائی وال دا رشتہ کیسا. امامت والے ہاتھ حسین برتن وچ پائے جڑا ہاتھ تے پانی آئے اکھاں نال ہاتھ مس کیتے ہاتھ مس ہوئے بنائی ملی بنائی ملی. یہودی مسکرایا حسین روندے دربار چ بہر نکلے. اولاد لے آؤ ایڈی خوش نصیب ایڈی خوش قسمت. اگے آواز پہ سن دی آئی بنائی ملی تے رسول خدا دی زیارت. نکے نکے ہاتھ بدے سا دیے بابا کلمہ پڑھے نہ پڑھے مینو کلمہ پڑھا. میں تھوڑی عظمت قریب تو ویکھی یہ پیو کلمہ پڑھ لیا منگنا آندا ہوے شالا شالا سوال اس دربار چ بہ کے بندے کو منگن دی ڈاہ آندی ہوے. دعاواں تے بہانے نال قبول ہوندیاں. ایک منگنا آندا بندے آدھے نا سخی دا ذکر ہے سخی حسین دی مجلس سخی کو بھائی سخی تو عوام چ کئی اے کریم ہیں اے عطا کرن والے بڑے بڑے عقیدت والے جملے جڑے روز سنن کو مل دین. حجمی صاحب لفظ یاد راسی ازادارو ماتمیو ایک منگنا آندا امامہ لائے اس قدمے چ رکھس اد احسان لائے نہ ممکن نہ ممکن چکیتے ایک احسان ہور کرو میری دھی نو گھر نوکرانی رکھو. اگر اے میرا بیٹا ہوندا پتر ہوندا میں شام لے ویندا بھائی لوگ ہی معجزہ ویکھ کے کلمہ پڑھ دے. میں قبیلے دی ضمانت دتی او پڑھ سی کلمہ او کلمہ تا پڑھ لے سن لیکن او شریعت نہیں جان دے او دین نہیں جان دے. میری دھی نو اپنے گھر نوکرانی رکھ لو تہاڈے گھر دا کم میری دھی عبادت سمجھ کے کر سی. اگر اجرت دیوان دا تہاڈا دل ہوئے تو میں اگر نوکری کریے نا مزدوری اساں اپنے گزر بسر واسطے کریں نے نوکری اکیس دنیا نہیں چاہیے. میں صاحب شروعات میں نوکرانی پہ ٹکینا قرآن اور شریعت دا درس تہاڈے ویڑے چ ملے اجازت مل گئی پیو شام ون خوشیاں کیتیاں ساڑھے ترائے سال دی بچی سین سید آج قدم رکھا حسنین دی ماں چائے ہاں نہ لائے رخسار دا بوسہ لائے کے پوچھے اس دھی تیرا نا کے توتلے لے جچ بولی یہ سین ماں پہ میرا نا ہندہ رکھا ہے حسنین بہن سدیا کلسوم بہن سدیا آلین ملن ٹوری طبیبی بازار دا نقشہ بنایا سلام کیتا سین دی جہاں نکلی بچے دی فطرت سوال ہوندن سین میں ملن آئی ہیں کیتا میں سلام ہے تو دی جہاں کیوں نکلی ہے بی بی ادیا خبردار آم بچی نے سمجھ میں بطولا تائیں سلام کیتا ہے میں آلیہ نو ایک موڑ نظر آئے بی بی کیڑا موڑ سین ادیا تائیں برداشت نہیں کرنا بس بھلے نہیں تنو اکھی دے منالا میرا ویر حسائے نہیں فردوسی پاکستان انہاں دی باہر دے شیر دا میں ترجمہ کرن لگا انہاں دا ایک اپنا انداز آئی بزرگ تائید کرتے ہیں اوے مضمون اس رنگ وچ پڑھ دیاں بھائی سیدان دے شاہ نے چیں دو نوکریاں کیتیاں برتن دھوتس جھاڑو دتس کچھ عرصہ وقت مدینے والے دی کریمی پڑھ دیاں بھائی جھاڑو ودی دین دی گئی تے سین دا گزر ہوئے فرمایا اج تو بعد ساڈے ویڑے جھاڑو نہ دیویں
مضمون تیرے بچیاں یاد ہیں، تڑپ کے اٹھی بی بی میری عبادت ہے، میں نے عبادت تو رکیں دے سین فرمایا تے کو جھاڑو دیندا ڈٹھا میں جو بتولا میں کو تیرا آون والا کوئی وقت یاد آئے، ایک وقت آسی تو ملکہ بن کے تخت باسے، میں نہیں چاہتی جدا ملکہ ہوئے تے کو ساری نوکری یاد ہوئے، بی بی منع کر چھوڑا، وقت تیزی نال گزریا، 11 ہجری 28 سفر رسول پردہ کر گئے، دھی سیدانو پارتا دیتیاں، اللہ تعالی مرحومین دے درجات بلند کرے بھائی جان، 3 مہینیاں بعد 11 ہجری 13 جمادی الاول یا 3 جمادی الثانی بطول پردہ کیتا بھائی جان، امیر کائنات نو پارتا دیتیاں، 25 سال دا عرصہ، 11 ہجری تو 36 ہجری مومنہ دے امیر بھائی محسن بڑا اوکھا گزارے، مولا خود فرمیندے نے وقت میرا انج گزرے جی میں کہیں جوان دے حلق وچ کنڈا لگ جائے، اور اتھے ایک بڑا سخت جملہ ہے، 25 سال مسلے تے علی ہاتھ مل کے رونے، جڑے جان دے انہاں دی ہائے نکلی ہے، ایک دے سلیمان پوچھے یا علی کو ارمان ہے کو حسرت ہے، ہاتھ مل کے روندا میں تو کو اکثر مسلے تے وینا، فرمائے کہ پوچھدا ہے ہاتھ ید اللہ لے ان زہرا مریندی رہی تے میں بلا ہوئے یار، اے جوان ہوئی شریعت دی قلم سید پیو نو خط لکھیا بیٹی لائے جا اے عقد کر تے ساڈے گھر دی روکی ائی دین سکھاون واسطے، تے شریعت دے درس واسطے بیٹی روکی ائی او جوان نے، اور اللہ دا دین رسول دی شریعت ہی میں ادی بیٹی جوان ہوئے پیو نو بھائی جان گھر نہ بٹھاوے، اج ہی کسے مومن ازادار دے گھر بیٹی جوان ہے او گھر نہیں بٹھا سکدا، دیاں دا حق لازمی دیتا کرو، جڑا بندہ بیٹی دا مکروز ہے مجلس وچ بھائی کرو نہیں نہ کرے او کو رومن ہی فائدہ موسن نہیں دے، او بھائی آج کل حق آکھنا بڑا مشکل ہو گیا، بندے مرضی دی بات پسند کر دیں، بیٹی دا مکروز اپنی کمائی کھاوے تو دے واسطے حرام ہے، بندے تا دے نہ جوائی کھاسن اسا کیوں دے پتراں دے نام منتقل کرا چھوڑنا، اگر بیٹی کو حق تو محروم کرے او دی غذا او دے واسطے حرام ہے، اپنی کمائی ہوئی او دے واسطے حرام ہے، تیری میری دھی دے حق واسطے بطول حق منگن کا، دین مولوی نہیں بنایا، نبیاں نہیں بنایا، دین خدا بنائے، معصوم نبیاں پہنچائے تے سادے ائمہ دی حفاظت کیتی، پتر دے آدھ حصے دی مالک دھی ہے، جس خون چو پتر پیدا ہوندا ہے اسے خون چو بیٹی پیدا ہوندا، جاہل دنیا شرک جتنا گناہ ہے گھر بیٹی جمے تے بندے گھر والے نہ لڑسن، بھائی اولاد تا باپ دیئے دیتا کر، اے نہیں منگ دیاں تو دیتا کر، تو تجربہ کر یار، ہزاراں مثالاں بندے کو اپنے گھر وچ مل پوندیاں، بڑے بڑے زمینداراں میں اپنی گل پہ کر دوں جائیداد مگر بیٹیاں گھر باہ لیں، اللہ دے دین رسول دی شریعت دا قتل نہیں، بہنی نال شرط رکھ لئیے جائیداد واپس کرو تو شادی کریں گے، او خدا دا مقابلہ نہ کر، منگ دیاں نہیں تجربہ کر لے، باپ تے تکلیف ہوئے مکروز ہو جاوے اپنی خواہشاں قربان کر چھوڑے، ضرورت دی شے تک نہیں منگدی، ایک برکے چ پیو ٹورے ایک چادر چ ساری زندگی چہرہ نہیں ویندیاں، تو کہ جاننے ناراض ہو ویندیاں نہیں، مت بابا شرماوے جو میں دھی خالی ٹوری، حق دیتا کرو، اقربا دا حق زیادہ ہے، حق دے وقت قریبی اقربا رشتہ داراں دا حق ڈھیر ہوندا ہے، باقی قرآن وچ آیت موجود ہے، اس بحث جتنے اجادار تشریف فرماؤ، خط ملا مولا دے دے پیو نو بے تیری بیٹی جوان نو لے جا ادا عقد کر، پیو لون آیا، اچھا تیرے میرے بچے پردیس چوین نا ہاشمی صاحب تعلیم دے حوالے، تے انہاں نو ماں پیو لون ونجے انہاں کو وطن گھر دی تانگ ہوندی، انہاں کو سامان دی چنتا نہیں ہوندی، پیو لون آئے دائیاں دسیا بے تیرا بابا تے کو لون آئے،
سجادی گل خوش ہو گیا, خوش نہیں ہوئی, پریشان ہو کے ایس تس تر دی دروازے دے اندر کھلو کے پیو نو پیا دیے بابا مرضی نہ لائیں. حیران ہو کے ہندا دا پیو دا اتنا عرصہ جو ہوئے تینوں گھر دی یاد کدی نہیں آئی. بابا کیڑا گھر چھوڑ کے ٹرے آؤں, مینوں سیدا دھی سڑیں دیا, حسنین مینوں بہن سڑیں دیا, بڑے کریم تے لجپا میری دی بادشاہ علی دا خط ملے, مولا دے آکھن تے میں تے کو لمن ہے. بابا جی وارساں دا حکم ہے, بڑے کریم تے لجپا لین وقت میں اجازت لے لوا, سینکڑا مجلسہ میری ملک چ اس ستر تے میرے حصے دیا مک گئی, ایک ایک کو مل دی آئی, آخر تے بی بی کو ملن آئی. آلیا وط بازار دا نقشہ بنایا, ان بیٹھی جی میں نمازی تشہد وچ باندھا, این سلام کی تے سین دی ڈھا نکلی, چادر لہا کے قدموں تے رکھ کے دیا, میرے ونجن نو پی رونی میں ضد چکر دیا, فرمائے تیرے ونجن کو نہیں وہ موڑ وط نظر آئے. بلا ہوئے یار جے ابتدا توجہ نال سنی دی ہائے بلند ہو گئی, بی بی او کیڑا موڑ ہے, میری تو زندگی پریشانی اچ گزر سی. سین فرمائے جے برداشت کرے تو سن, تو ہے خوب رو ویندی پہ وطن شام, حاکم شام پتر یزید واسطے تیرے پیو تو منگسی تیرا رشتہ, او ڈھیر ساری ریاستاں دے مالک تیرے پیو نہ نہیں کرنی, تیرا ہاتھ رکھسی یزید دے ہاتھ تے, تو بن سے شام دی ملکہ, تو بخت امن آرام اچ مشروف ہو سے, تیرے کنہ تے آواز آسی پتھر مارو باغی دیاں بہنا, وے باغیاں دا تماشا ویکھن بازار. بلا وے یار مقصد ہی پورا ہو گیا, بابا ترشا جی وعدہ وفا ہو یا تراضی روائے بالکل قریب تو. تمہید پہلا لفظ میں مصائب دا آخر لگا, وقت انتظار نہیں کریں دا, وقت بڑا تیزی نال گزریا, تیری انتظار مقام جو شام ہو گئی ہے, ہندہ وس پئی سہنی اجڑ گئی, ڈھیر ساریاں گلیں چھوڑ دیتی ہیں. سٹھ ہجری اٹھاوی رجب بتول دی اولاد تو وطن چھٹے, میں عذاب دو محرم کربلا اٹھ دی نئے نوائج قیام, سات محرم نو پانی بند, اٹھ نو نو لکھ کٹھا ہویا, ان سے بکبر اجان لکھی تو بطول دے باغ تے لٹ پے گئی, اے دی تیز لٹ آئی جو چھے گھنٹے ہیں سیدہ دے چمل دے بہتر قضیہ. باقر اللہ ہم فرمینے لے آشور تو بعد آل محمد دے گھرانے تے دکھ ودے نامان اللہ دکھ, پہلے دکھ نہ لباری آئی, تو بہتر جلازے آلے بہتر جلازے تو وڈا صدمہ آئی جدہ پردے داران دے خیمہ نبالا گئی, سچیلدا بیٹھے جو خیمہ نو با لگی اس توتے کے مصائب اسی کو سید بیٹھے مل معاف کرائے, اجا خیمے جلے سہمیوں یا سیدادیاں بی بیاں دی انسانو کربلا دے شہدا دی شہادت بھول گئی, جدا نیزیاں نال برکے لہائے لے چادر دل دیوڑ تو مرحبا اجروں کو میا سیدہ اسمی صاحب جاؤ جلدی ہے جتا با بلدی ہے, بی بی آلی دی چادر دے لٹیون تو وڈا ڈوکھے, میری سین دے ہاتھ دا رجھ ونے رجھے ہوئے ہتھا لالوں, وڈی مصیبت ہے وڈا مصائب ہے جڑیاں سواریاں ملیاں, مقتل چ رومن دی اجازت کوئی نہیں. میرا بابا مرحوم پڑھدا جدا آئی ہے لباس دا رنگ کالا ہی, جدا اٹھی ہے تو لال آئی, و جا ٹورے والے جڑی محمل چائی آئی وہ واسطے بن پلانے اٹھن, ادم تو ساک بچ روایت موجود ہے خاکستری رنگ بھورے رنگ دا اٹھے جنے تے نا آلیہ نو چڑھائے, تو جنا بی بی سوار تھئی ہے نا تو سے آلے اس اٹھ ہر اٹھ دے کان نال مولا کے کوئی گل کی تھی اٹھ داڑا مار کے رونے, عباس تے علمہ دے درمیان کھلوتا پتھر دا دلو سی تا بھی تری ہائے نکلویں سی, رت ودی ہے سجاد دی اماں مبارک ہوئی, امت نہیں پہچانے حیوان پہچان لیا, ہر اٹھ نو پیا دے آرام نال اٹھائے, میری کرن تے آلیا سوار ایک مہینہ لگے 1441 میل دا سفر, تیرے جہاز تے لگ دن 4 گھنٹے, اللہ شام لے جاوے وائے نال وے لے 4 گھنٹے دی فلائٹ, تو لاوے جوان ہو کے تھکاوٹ دا گلا کر دے, جڑی مسلسل 16 میل کیتے ہی بین پلانے اٹھتے ہوئے
نو میل رند گئی شام جد پیدل ٹرایا نے وترائے دے بابو ساتھ تے کھڑائے نے اترائے دے دے دوران بچے سوچیں کیوں کھڑایا اس نے بازار سجدے رہے نکال آندے رہے زیور تقسیم ہوندے رہے او جوان ماتمیوں ان اترائے دے ہن دے دوران کمیاں دیاں دھیاں خط توڑے تیرا دل دکھے میں کو معاف کرے ایک عورت خط لکھیا ہے یدین جڑیاں شام دے باروں کھڑیاں تے علی دیاں دھیاں اوہ تے بدر چ علی ساڈے بڑے نقصان کیتن اساں علی دے بدلے علی دیاں دھیاں تو لونا چاہدیاں ہیں بازار چ غیر محرمند رسے اساں گلی چ نہیں آ سکدیاں ساری درخواست تے ساڈے بوئے تے زینب ضرور آوے اے کمیلی عورت لکھے میں چھت پتھر نال بھری ہوئی ہے میں پتھر مارنے ایک عورت لکھے میں پرانے کپڑے نو بھا لا کے بعد شولے سٹنے بھائی آدھی میں ڈھیر سارا پانی گرم کیتا ہوئے تریجا دے سج گئے بازار اعلان ہوئے پتھر مارو باوی دیا بہن آ گئی ہیں ہر کئی لال سنے جی میں ہندا سنائے کئی نہیں سنے آرام پہ کریں دی آئی آرام بھول گیا پہنا تلو زمین نکل گئی اٹھیے دوڑی محل دے دروازے تے لگی آئیے بھائی در در کھولن لگی آلیے دی ملت یاد آئی اپنے آپ نو کھڑی آدھی اللہ دی بازار متا لب لڑا دو بھلاؤ کرلا کے روڑا لے جندے ہاتھ لما تم وستے بڑا ان رک گئی ہے انتظار شروع کر دیتا ہے ایک لازا رک انتظار کی تس لازے تو بعد دکل بابو دستک ہوئی ہے چار کنی جائیں جد اندر کھولے جڑیاں سامنے نظر آئیں سید جتنے بیٹھے ہوں میں غیر سید آمیں لوکرانی دا پترا سمجھاون واسطے مجلس مکے گھر ول ونجائے تو دنو کرو اے نوکرانی ہوئے آج گئے گزرے دورے چودا جرم نو ہوئے انہوں جھڑک دے ہوئے تیرے نمک دا یا کرے سیو جوانو ہلا در کھولائے اتبہ دے کھلے ہوئے والا ہے ہلا ہاتھ لپے آئے نوکرانی جرات لال ہاتھ چھڑائے قدم پیچھا ہٹ گیا دیا ہاتھ نہ لا تیرا شوہر ظالم کرلا کے روڑا لیا دیا زبان سبال تو نوکرانی ہے چھول جا ریاستہ دا بادشاہ ہے جنو تو ظالم آکھے جڑا جرم تو ہے کی تے تیری سزا قتل بن دیئے آدھی یہ ہندہ بے شک قتل کراؤ میں سچا کھائے لازہ پہلے میں بازار چپی گزر دیا ہے ملانو ہے پتھر مارو باغی دیا بہنا ہے آدھی یہ حیران ہویا ایک پردے داران دا کافلا ہے کپڑے کالے آئے ہاتھ بدھے ہو سارے کرلاؤ یار شرم نہ کرو شام ہو گئی آدھی سیا لباس غم دی علامت کہیں دے بے جرم ون دی دلیل نہیں آدھی ملویلیاں سیا لباس غم دی علامت آدھی کتو دا کلول کڑی ہے کائی کہیں دی دو آئے پیو رکو اجرات رولا دے پتر دے گلے پردے چ بیٹھی اماں بھیڑا سیدادیاں یقین لاشمی صاحب ذکر دے وارے سی آئے ہوئے سل دل دکھاونا مطلوب نہیں ہوندا متبادل لفظ کوئی نہیں سیدادا جتنے سید بیٹھے ہو میں معافی مانگ کے میرے کول متبادل لفظ کوئی نہیں دیے میرا ہاں لاندا ویندا شالا عالی لوے ادیت میرے سوانو ظالم آکھے مینوں دلیل
جبرائیل دے بھائی موصلہ دی بے شک قتل کرا پر میں سچ آکھے کتھوں دا کلوں لے رسی ہے گائی پردہ دار چوے تھائل ودیاں ٹر دیا ایل چھوٹی جڑ پوندیا ایل آدھی پردہ دار جڑ دے آئل اور تا پتھر مرے دیا ایل پتھرہ دی برسات آئی کافلے دی سلار آئی جدا لازے لبائی خودا بیالے دے سوار آدھی آئی پڑ قرآن بھلاوے حسین دی مارا دی ہوے بھائی مدر کربلا دے سرہاں لیاں تے میرے بھائیاں دا خرچ لو قبول کرے آخری جملے نتیجہ دے کے جا رہے ہیں حسین تے آلیا بھائی جان پیرا تلو زمین نکل گئی آدھی یقین ہو گیا میں لٹی گئی ہیں دیر نہ کر سپاہیاں لاکھ یزید نو آکھل تیری گھر والی قیدی ہیں ملنا چاہتی ہے تو اسے آلے ہو سپاہی اطلاع دیتی ہے زمانے دے بدما شرابی سر جائے آدھے آخر او ملکہ شام اگر قیدیاں ملنا چاہدی ہے علیحدہ مکان خالی کراؤ محل تو لے کے مکان تائی کناتا لواؤ کالی نما پیو دے نصیب ہو اللہ بابے نو سکھ سے عطالی زندگی دے وے تیرے بچے اللہ رخسارا تے آنسو نظر آ گئے خون دی سیاہی نال لکھے ہو یا شیر بہلی دکیت لگیاں کلاتا حریر دیاں مٹی تباہ کرو ویلا بھینا بندے جنازیت وین کر دل آپ میلو کرن ہاتھ نہ جوڑو یار ہاتھ لماتم وستے بڑا فقط نتیجہ دے وین لگا سات پوڑیاں جھکا مکان چل جیتے پوڑیاں مک دیاں لو تھے پیو تے پتر بیٹھے ماما بیڑا سی آجا دیاں دیوار دا سر لائے کے علی دیاں لوہ دیاں ایک کونے چتھارا بھیرا ماں دیرول موی بھائیڑ ایک کنیدے جشائی کرسی چاہیو یہ سجاتے آلیا دے درمیان کنید کرسی رکھیے کرسی دا رکھی وڑا میری سین پتہ لگی ہے یہ جائے جیتے میں لنو کرانی ملنا بڑھائے او جوالو ہندہ دیلو کرانیلو میں کپڑے پائے ہندہ جہانا لباس پایا ہے کنیجہ دے دہرے چبائی اکیل محل تو باہر نکلیے بدے ہوئے ہتھا نال بی بی زیلب اٹھیے ایک ایک پردہ دار دے سامنے سین ہاتھ جوڑے لا آدھی امائیا مو دیواروں دو کر لو کوئی نہ بولے جو میں زیلب ہر بی بی آدھی بی بی بجار آئے پردہ نوی آکھاں دربار آئے پردہ نوی آکھاں علیحدہ مکان اتھے پردے دی گیڑی لوڑے بی بی آدھی بجار آئے چمیلو جانا نہ لکھوئے نا او بے کھندہ ملن پیان دیئے جدہ میں وس دی آئے میرے گھار برتن صاف میں نو کرم میں لو کرم ہر ادار دا او جوان لما دمیوں محل تو بائے نکلیے بیمار نو رت روندہ دیٹھے ایک دعا منگو کوئی وستہ گھار نہ اجڑے اجڑ ولے پہچانا نہ لو کرنا ہوئے کنیجان دے دائرے پہلان دی آئی سجاد نو خون روندہ دیٹھے سجادی آلے نال دیا کنیجان دیا میں قیدی نال بولنا لال دیا کنیجا دیا تو شہزادی ہے او قیدی ہے تو ملکہ ہے او مجرم ہے پھٹے ہاتھا تماچا مار کیا دیا بکواس باندھ کرو جیڑا مجرم ہوندہ ہے او پانی روندہ ہے اے غیرت مرید ہے اگر میں نہ بولی زیلب لراز بھلا ہوئے
سامنے آ کھڑیا دیے میں عالیہ دی شاگردا مینو شریعت میری سین پڑھائی ہے میں جان دیا مجبوری ہوئے مستور غیر محرم نال کیویں بلے دیے دو قدم دور روکیا دیے قیدی میرا سلام تیری ہائے بلند ہوئی ہے سجاد دی رت ود گئی ہے ہلدا میرا ہی سلام بھائی جان امام دے لے جے چپڑ نا سنیا ہے اے تے پیر تلو زمین نکل گئی ہے آدھی یہ بھرے بازار اچ میرا واقف نکلا ہے کچھ مانگ دیواں تیرے زیور لہاواں تن وطن پچھاواں سیدہ دے گنہگار نہ بن اللہ دی کائنات میرے دروازے تو منگ دیے او جوان لما تمیو لرال لوے ملو ایک واری وقت سلام بلا دو چار دفعہ نہیں لو دفعہ ہاتھ متھے تے آئے سلام ودھ دے آئے رات ودھ گئی ہے آدھی کیو جیا کہہ دیئے جڑا سلام نو سکھنا ہے سیدہ دے سلام دی لوڑ نہیں او تیرے ہاتھ مند آدھی لہا دیوا سیدہ دے مدری دی لوڑ نہیں اے دلال میرے پیو الہ العالمین مجلس عظیم عبادت شمار میں نو کر شام ہو گئی ہے قبولیت والی مجلس ہے خدا تدیاں آوازاں تے رحمتاں دا نزول فرماوے میں چھوڑی ویندا ہاں ہر بندے عبادت کر لئیے ہن اوکھی دعا اپنی دل وچ لے بھے جیڑا بندہ تے ذاکر سخت پڑ دل رواں واسطے میں سخت مصائب پردے پڑھنا چاہنا تواڈے حصے دیاں 17 میں پڑھ لئیاں او میری دادار ماما بھیڑا اس تو تک کے مصیبت سناوا سجاد نال گزرائی ہندا کرسی تے بیٹھی زینب مٹی یا زہرا یا سیدہ آ میرا بارواں مولا انہاں کھلا میں لو کرا اللہ تدی دھیاں دے لیک نصیب بناوے ہدی کہہ دین میرا سلام بی بی آدھی ہلدا میں دئی سلام آدھی کہہ دین تو میرے نام تو واقف ہے او جوالو ماتمیو تیرا لہجہ سنیم میرا ہاں لہندا بہندا ہے ہر کوئی بولے ایک تو نہ بول بی بی آدھی کیو جائی ملکہ ہے جڑی بولن تو پہی رکھے نہیں آدھی لراز لہوے تو بولے نہیں ہے میرا ہاں لہندا بہندا ہے تیرا لہجہ او دل لال رلدا ہے جلدی ماں دا جنازہ دھرا تے لے کلیل نو دی وانو قران آخری ایک وین کرنا چاہنا قربان پرواز کیتا ہے آلیا دے سر دا طواف کیتا ہے تو سے آلے ہو ہر ور کچو آواز آئی ہے انما یرید اللہ آدھی من گئی تو زینب او سجاد اے بچی کون ہے جند کلے چو خون ہے آدھی حسین دی دھی ہے آدھی رخسار کالے کیوں ہے بی بی آدھی نروا علی اکبر دی او جاگیر دے وچ میں کچھ میر تمام الہ العالمین ذاکرین دا پڑھیا میں حقیقی رفت عبادت شمار فرما میں اولادن اولادن رینا تا فرما مریضن شفا تا فرما محلہ ہوئے سیدہ راضی ہوئے جتنے اجادار تشریف فرمائے ہاتھ چائی رکھو بے اولاد پتر منگ لوائے قیدی رہائی منگ لوائے آدھی اہلی اکبر دی او جاگیر دے وچ میں کچھ میر تما چے مارے میں پیو دیلا شکو ہاتھ لایا ہے میرے زخمی ہوئے اللہ بانیان دے جتنے مرحومین درجات بلند فرما
بھائی اظہر دی والدہ دے درجات بلند فرما، جوار سیدہ جگہ تا فرما، جتنے مریضن اللہ شفا تا فرما، جتنے مومنین مریضن دی صحت دی دعا ذمہ لائیے مالک شفا تا فرما، میرے بھائی اکیل نو بھائی دی والدہ نو مالک شفا کلیہ جلا تا فرما، جتنے مومن پردیس چن آزادار باہرن اور پریشان ہیں مالک انہاں دی محافظت فرما، انہاں دی پریشانیاں دور فرما، جتنے مومن عذاب خانے چ بیٹھے ہیں تے بے اولاد ہیں ماتمی بیٹھے نصیب فرما، جنہاں دے بے جرم قیدی ہیں جو ملت دے اسیر ہیں مالک باب الحوائج امام موسیٰ کاظم دی قید دا صدقہ مالک رہائی دی خبر عطا فرما، سارے پردے والے وارث قائم دا جل ظہور فرما، اللہم صلی علی محمد و آلہ